نال محبت کرے، اللہ سونے نال محبت کرے، نماز نال محبت کرے، کیونکہ آقا نے فرمایا جیڑا فجر دی نماز پڑھ کے سورت یاسین دی تلاوت کردا وے اللہ تبارک و تعالی اس دے چہرے نو نور علی نور بنا چھڑدا وے۔ میلاد سجاونا سوکھا، میلاد مناونا اوکھا، لنگر پکاونا سوکھا، لنگر کھاونا سوکھا، دوستان گرامی قدر میلاد دے وچ آونا سوکھا، اے تقریراں لچھے دار کرنیاں سوکھیاں، تقریراں سننیاں سوکھیاں، نعتاں پڑھنیاں سوکھیاں، نعتاں سننیاں سوکھیاں، میلاد سجاونا سوکھا۔ میلاد والے پاک مصطفیٰ دے فرمان تے عمل کرنا بڑا اوکھا کم ہے، تے جنہ نے مصطفیٰ دے حکم نال پیار کیتا، مصطفیٰ دی زیارت چھڑی، پر مصطفیٰ دا حکم ہتھوں نہیں جاون دیتا۔ میرے آقا نے انہاں نو کتنا مقام عطا فرمایا۔ آقا نے فرمایا علی عمر لبیک و صادق یا حبیب اللہ، سونیا کنے یاد فرمایا جے؟ میرے آقا نے فرمایا ایک ساڈا عاشق کرند علاقے وچ رہندا وے، نام اس دا حضرت خواجہ اویس کرنی ہے۔ بولتا سبحان اللہ۔ ایک ساڈا عاشق کرند علاقے وچ رہن والا، نام اس دا اویس، پھل ویری دے نشان دسے، عطا پتا پورا دسیا وے۔ آقا نے فرمایا علی تے عمر جلدی جاؤ میرے عاشق نو میں محمد سلام جا کے پیش کر دیو۔ ایڈی ڈلی سبحان اللہ عاشق ویس دے نام تے، جیڈا وڈا عاشق دا نام ہے اونی اچھی سبحان اللہ ہونی چاہیے دی۔ تو دوستو ہاں جی کتے تھانے والا تو نہیں بھیجا بھی مولوی دی گال ریکارڈ کر رہا ہوں، اچھا محمد کہہ دے سبحان اللہ۔ دوستان گرامی قدر میرے آقا دا فرمان سرکار فرمان دے نے جیڑا فجر دی نماز پڑھ کے سورت یاسین دی تلاوت کرو گے، ہاں جی نماز پڑھو گے، مفتی عبدالحمید صاحب نے نا خانے وال دے ساڑھے وہ فرماندے نے نماز پڑھو گے تے مجمعہ نے پڑھا گے تے وہ فرماندے نے نماز کیڑی جنازے والی ہے، 5 وقتی نماز ہے۔ یہ جنازے دے اندر لوگ شوق نال جا کے ہاں جی بج کے جا کے رلدے نے، حالانکہ وہ فرض کفایہ ہے، فرض کفایہ واسطے انہیں لوگ کٹھے ہو جاندے نے تے جڑے 5 وقتی نماز فرض ہے یہ دے واسطے ہوندے نے۔ بوئے نال گھر ہے، مسجد دے دروازے نال گھر ہے تے توفیق نہیں ایتھے آ جا۔ اللہ دے گھر نو آباد رکھ، رب سونا تیرے گھر نو آباد فرما دے گا۔ جس نے ظہر دی نماز ادا کی تھی اور سورۃ النوح دی تلاوت کی تھی، اللہ تبارک و تعالیٰ دے رزق دے اندر برکت عطا فرما دے گا۔ جس نے عصر دی نماز ادا کی تھی، سورۃ النابہ دی تلاوت کی تھی، اللہ پاک اس دے بدن دے اندر طاقت رکھ دے گا۔ جس نے مغرب دی نماز ادا کی تھی، مغرب دی نماز تو بعد سورہ واقعہ دی تلاوت کی تھی، سورۃ واقعہ دی تلاوت کی تھی، اللہ تبارک و تعالیٰ اس دی اولاد نو نیک فرما بردار پیدا فرما دے گا۔ جس نے عشاء دی نماز ادا کی تھی، عشاء دی نماز تو بعد سورۃ ملک شریف دی تلاوت کی تھی، رب کائنات اس دی نیند دے اندر سکون پیدا فرما دے گا۔ نماز پڑھیا کر، نماز پڑھیا کر، نماز پڑھے گا تے نماز دے اندر تیرے والدین واسطے دعا ہو جاوے گی۔ جنہ دا اماں تے ابا ٹر گئے نے وہ بچہ نماز پڑھے گا، وہ نوجوان نماز پڑھے گا تے جدو نماز دے اندر آخر دے وچ دعا تے پہنچے گا ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ جدو اتھے پہنچے گا نا حالے سلام پھیریا نہیں، پہلے ہی اماں تے ابے واسطے دعا ہو گئی ہے۔ اپنی اماں واسطے دعا کیتی کر، اپنے ابے واسطے دعا کیتی کر، ہاں جی جدو گھروں نکلنا نا مرشد لبن واسطے سب تو پہلا گھر دے وچ نظر مار، تیرا وڈا مرشد تیرے گھر دے وچ بیٹھے نے، تیرا ماں باپ تیرے وڈے مرشد نے، جڑا انہاں نو راضی کر کے نہیں نکلا وہ اگلے پیر نو کی راضی کرے گا؟ میرے دوست اماں تے ابے نو راضی کر،
میں ایک جنازہ پڑھایا اتھے، جنازہ پڑھان تے کافی لوگ سن، جنازہ پڑھان تو بعد قبر نو تھوڑی جی لیٹ سی تے کسی دا انتظار سی، میت رکھی گئی، میت بی بی دی سی، نوجوان بچہ سی، ایدی میں بچہ بیٹھا ہے اس تو تھوڑا وڈا سی، وہ ماں تے لیٹے چار پائی نو پکڑے تے رووے اس پورے مجمع نو روا دیتا، مسلمان بھائی مسجد پاک دے اندر بیٹھن والے وہ رووے، بچہ بار بار کہے اماں اٹھ مینوں صدقے آکھ، اماں اٹھ مینوں صدقے آکھ، اماں اٹھ مینوں سینے نہ لا، اماں اٹھ میرا منہ متھا چوم۔ میں اس بچے دے کانڈ تے ہاتھ پھیریا، میں کہا پتر وہ صدقے آکھن والی ٹر گئی، منہ متھا چومن والی ٹر گئی، سینے نہ لاون والی ٹر گئی۔ جدو یہ تحفے ہتھوں نکل جاواں نا، میں بڑے بڑے وڈے وڈے لوگاں نو ویکھیا ہے روندا نکراں وچ لگ لگ کے تے روندے سن۔ میں پوچھیا بابا جی روندا کیوں ہے؟ چودھری صاحب روندا کیوں ہے؟ پیر صاحب روندے کیوں جے؟ بڑے بڑے قاریاں نو روندا ویکھیا، بڑے بڑے نواباں نو روندا ویکھیا، بڑے بڑے بزرگاں نو روندا ویکھیا، بڑے بڑے روپیاں والا نو روندا ویکھیا، بڑیاں بڑیاں کوٹھیاں والا نو روندا ویکھیا، بڑیاں بڑیاں دولتاں کٹھیاں کرن والا نو روندا ویکھیا۔ میں کہ روندا کیوں ہے بابا جی؟ روندا کیوں ہے؟ وہ کہن لگا قاری صاحب کیویں نہ روواں، کیویں نہ روواں، گھر دے وچ جدوں جانا وا ادھی رات دا ویلا ہوندا وے اٹھ کے میں روواں لگ جانا وا۔ میں کہ کیوں رونا وے؟ کہن لگا کیویں نہ روواں، کیویں نہ روواں، او ماں نظر نہیں آندی جیڑی ادھی رات نو اٹھ اٹھ کے میرے واسطے دعاواں کردی ہوندی سی۔ دوستان گرامی قدر، بیوی دی منن والے من کوئی اعتراض نہیں، بیوی بچیاں تے خرچہ کرن والے کر کوئی اعتراض نہیں، لیکن ایک فقیر دا سبق یاد کردا جاویں۔ دوستان گرامی قدر، ادھی رات دا ویلا ہوئے، رات دے 12-1 دا ٹائم ہوئے، گھر دے وچ داخل ہوئے گا، جدو گھر دے وچ داخل ہویا اگے گراج دے اندر تیری ماں دی چار پئی پئی ہے، اماں تے ابے دا ایویں کمرہ عام بنایا وے، کچا جیا کوٹھا بنایا ہے جس دے اندر اماں تے ابے دی منجی رکھ دیتی ہے۔ پھر تھوڑا جیا اگے تو گیا وے، اے نوجوان جدو تو اگے گیا وے ایک خاص کمرہ آیا وے، بڑا عالی شان دا بیڈ تیار کیتا گیا وے، اندر اے سی کولر لگے نے، اندر پکھے چل رہے نے، سردیاں دے اندر ہیٹر چل رہے نے، تے پھر تھلے کلین نرم نرم بچھے نے، نرم نرم کلین بچھے نے۔ نوجوان اندر داخل ہویا وے، ویکھیا بیوی بچے نظر آئے نے، تے بچے بھوکے سن، بیوی بھی بھوکی سی، رات دے 12-1 دا ٹائم سی مسلمان بھائیا۔ اور جدو نوجوان اندر وڑیا وے، بیوی نے کہا وے آرڈر دیتا، ہاں بھئی چل جلدی کر، تینوں پتہ نہیں میں سارا دن بخار دے نال پئی رہی ہاں، سارا دن سر دے درد دے نال پئی رہی ہاں، روٹی میرے کول پکائی نہیں گئی، آٹا میرے کول گنیا نہیں گیا، کام میرے کول کیتا نہیں گیا، جلدی کر جا کے بازار دے وچوں جا کے 2-4 برگر لے کے آ۔ اور نوجوان نو بڑا سخت آرڈر ہویا وے، اسے ویلے سارا دن دا تھکیا نوجوان، سارا دن دا تھکیا مسلمان نوجوان، جدو بیوی نے آرڈر دیتا وے ایویں فوراً کیا ٹھیک ہے سر میں ہونے جانا وا۔ آرڈر مل گیا وڈی گورنمنٹ دا، جدو آرڈر ملیا گھر دے وچوں نکل پیا وے برگر لے واسطے گیا وے، چوک دے وچ ویکھیا برگر پوائنٹ بند ہو گیا وے، اگلے چوک دے وچ گیا اوتھے بھی برگر والا بند کر گیا وے، اس تو اگلے چوک گیا اوتھوں بھی بند ہو گیا، بٹھا چوک پہنچ گیا او بھی بند ہو گیا وے، اونوں وڈے تو وڈے چوک دے وچ جانا پوے، جاوے گا برگر لے کے آوے گا، کیویں نہ برگر لے کے آوے، پچھو آرڈر ہی سخت نے، پچھو آرڈر بڑی وڈی گورنمنٹ انہیں آرڈر دیتا، ان برگر لینے واسطے 7 چوک کراس کر کے پھر ایک برگر پوائنٹ کھلیا ملیا، کہنا جا یار جلدی کری 3 برگر پیک کر دے، برگر پیک کروائے، ہاں جی نال بوتل لئی تے آیا گھر، جدو داخل ہویا اماں تے ابے ہوری ستے نہیں ہو ویکھ رہے ہیں، اماں تے ابا ستا نہیں
وہ ویکھ رہا ہے اگے چلا گیا اپنے بیوی بچوں دے کمرے وچ داخل ہویا تے بیوی نو آکھیا بھئی لے بلیے لوکا برگر لب کے لے اندر کھا جلیا او جلیا ہاں جی جدو جا رہا سی نا بیوی دی آکھے تے برگر لین واسطے تے اماں تے ابے دا دروازہ بھی گھر دا کوٹھے دا کھول کے پوچھ لمیاں اماں کسی شاید دی لوڑ ہے ابا کسی شاید دی ضرورت ہے 20,000 روپیہ کمامن والے 30,000 50,000 کمامن والے او مہینے تو بعد کیا ایک تیری ساری تنخواہ دے وچوں 1,000 دے اتے تیرے اماں تے ابے دا حق کوئی نہیں کیوں بھئی تیرے اماں تے ابے دا حق کوئی نہیں 1,000 اپنی تنخواہ دے وچوں مٹھ چ بند کر کے ابے تے اماں دی خدمت کر دے ویں تیرا پیو تیری اماں او تیرا دتا 1,000 چھپا کے رکھن گے جدو تیرے بچے آون گے نا دادا تے دادی نو ملن واسطے اور او تیرا ماں باپ او ہی تیرے والا دتا 1,000 تیرے ہی بچیاں تے خرچ کر دیں گے اور سارا مہینہ تیرے واسطے دعاواں کر دے رہن گے ماں باپ دا خیال کیتا کر اماں تے ابے دا خیال کیتا کر دوستان گرامی قدر ایتھے حضرت سخی ٹائم کافی ہو گیا ہے ہاں جی ٹائم کافی ہو گیا ہے انہاں جی وقت قلیل ہے مضمون طویل ہے ہن میرا چپ کرن تے دلیل ہے آکھو چا سبحان اللہ 15-20 منٹ میں کہیں نہ آکھنے بھئی مولوی چمبڑ گیا میں ایک نام ہاں جی بھئی مجمع بھئی ناراض تو نہیں ہو دوستو ابل کہہ دیو سبحان اللہ وہ پھر بزرگاں نے حکم فرمایا اللہ پاک انہوں سبحان اللہ عزیزان گرامی قدر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں حسنین کریمین دے نانا جان اور پیارے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے نواسے حضرت پاک حسین ایدر توجہ کرنا حسین پاک دے نام دے اندر 4 لفظ حسین پاک دے نام دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرا او حسین ہے جس دی ہاں دے اندر اسلام دا حسن میرا او حسین ہے جس دی سین دے اندر اسلام دی سلامتی میرا او حسین ہے جس دی یا دے اندر اسلام دی یاری میرا او حسین ہے جس دے نون دے اندر نظام مصطفیٰ دا جلوہ بول جا سبحان اللہ اچھا کوئی روپیے سٹے تے کئی ویکھن لگ جاندے اللہ دے بندے توانوں نہیں ملنے بعد وچ مینوں ہی ملنے تو میرے والے ویکھو ہاں اے لنگر ہے حضور دا لنگر ہے اے سرکار دا لنگر تے کیڑا بندہ مصطفیٰ دا دتا صدقہ نہیں کھا رہا ہر بندہ ہی کھا رہا ہے چشتی صاحب نے نہیں پڑھیا ہاں جی ساری دنیا کھان دی ہے خیرات مدینے والے دے موبل کہہ دے سبحان اللہ عزیزان گرامی قدر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں حضرت اماں آمنہ میرے مصطفیٰ دی امی جان آپ فرما دیا نے میں حاملہ ہو گئی میرا لال محمد پیٹ دے اندر آ گیا وے مینوں پتہ نہ چلیا آپ فرما دیا نے مینوں پتہ نہ چلیا پتہ کنے چلدا پیا وے حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ متقی پرہیزگار پارساں میرے پاک مصطفیٰ دی امی جان آپ فرما دیا نے مینوں پتہ نہ چلیا میرا لال محمد میری گودی میں تشریف لے کے آ گیا وے آپ فرما دیا نے مینوں پتہ کیویں چلیا وے فرما دیا نے میں ایک دن اپنے گھر دے وچوں باہر نکلی ویکھیا درختاں نے مینوں جھک کے سلام کیتا وے درختاں نے مینوں جھک کے سلام کیتا وے سلام کیتا میں گھر دے اندر آئی پھر مکے دیاں سہیلیاں میریاں بوئے تے آ گئیاں دروازے نوں دستک دتی میں باہر نکلی سہیلیاں کہن لگیاں نہیں آمنہ آجا چلیے چہل قدمی کرنا واسطے آپ فرما دیا نے میں بڑی چادر لئی ہوتے چادر لے کے انہاں سہیلیاں دے نال ٹر پئی خیرامے ٹر دیا اگے ایک جنگل آ گیا وے جنگل دے وچوں شیر نکلیا فرما دیا نے شیر
ساڈے وال آ رہا سی، میرے نال دیاں سہیلیاں شیر نو ویکھ کے ڈر گئیاں تے دوڑ گئیاں، اپنے اپنے گھراں دے وچ داخل ہو گئیاں، فرماندیاں نے میں ڈری نہیں، اوتھے کھلوتی رہی، شیر میرے قریب آ رہا وے، جدو شیر بالکل میرے قریب آ چکیا وے، اس شیر نو ایک ہور شیر پچھو نکل کے آواز دیتی، اے جنگل دے جانورا خیال کری اس بی بی تے حملہ نہ کر دے بھی، اے بی بی کوئی عام بی بی نہیں، ساڈے محمد دی ماں بنن والی ہے۔ جنگل دے جانوران میں پتہ چل گیا کہ اے مصطفیٰ دے والدین نے، حضور دے والدین دا جنگل دے جانوران میں پتہ چل گیا۔ حالے ہی کئی اٹھ کے نا چائنا کمپنی والے ہیں، چائنا کمپنی والے ویکھے نے، ہاں جی اے چائنا کمپنی والے کئی باہر رولا تا نہیں پہ گئے، عمل کہہ دے سبحان اللہ۔ اے چائنا کمپنی والے جڑے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے والدین دے ایمان تے اعتراض کرن والے مولوی، انہوں نے میں چائنا کمپنی والے آکھنا، اے چائنا کمپنی والے مولوی جڑے حضور دے والدین دے ایمان تے شک کردے نے، بلکہ کئی تان دے نے کہ پکے او ایمان والے نے، توبہ نعوذ باللہ۔ اگر میرے پاک مصطفیٰ دے والدین نے جنت دے وچ نہیں جانا تے پھر پیچھے جانا نے کنہ میں؟ میرے آقا صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے قیامت والے دن اللہ پاک حکم فرماوے گا سارے نبیاں نو جاؤ جنت دے وچ چلے جاؤ، سارے نبی جنت دے وچ جا رہے ہون گے، انہاں نبیاں دے وچوں ایک نبی حضرت یونس علیہ السلام نو اللہ پاک واپس بلاوے گا، اے یونس واپس آ۔ جدو حضرت یونس علیہ السلام واپس آون گے عرض کرن گے مولا کیا میں نہیں جنت وچ جاواں گا؟ رب فرماوے گا ہاں ہاں تم بھی جنت وچ جا، پر ضرور جا یار خیال کر اے یونس اس مچھی نو بھی نال جنت وچ لے کے جا جس مچھی دے پیٹ دے اندر 40 دن گزارے لی۔ اچھا 40 دن، لو جی ماشاءاللہ اشارہ مل گیا بھئی، ہاں جی ڈونگا آ گیا ماشاءاللہ، کر لو زیارت ماشاءاللہ، آنکھو چا سبحان اللہ۔ اچھا 40 دن یونس علیہ السلام مچھی دے پیٹ دے وچ گزارن تے مچھی جاوے جنت دے اندر، اس ماں دے کیا کہنے جس ماں دے پیٹ دے اندر میرے محمد نے 9 مہینے گزار چھڑ دینے۔ مصطفیٰ دی امی جان دا کیا مقام ہوئے گا۔ اتھے میں سلطان باہو دا بس ایک شعر پڑھ کے اجازت ہے، ایک کو شعر، ہاں جی محبت کہہ دے سبحان اللہ۔ سلطان العارفین آپ فرما دینے نال کسنگی یارا سنگ نہ کریے، آتے کل نو لاج نہ لائیے، او کاواں دے بچے کدی ہنس نہ تھیویں، باویں موتیاں چوگ چگائیے، او کوڑے کھو کدی مٹھے نہ باہو، باویں سیمن گڑ پائیے، وقت ختم ہو گیا۔ یہ سلطان باہو دا شیر یہ بھی میں ادھا تو انہوں سنایا کیونکہ ٹائم موک گیا وے، مڑ آئینہ کہ مولوی صاحب حالے بھی لگا بیٹھا ہے۔ دعا فرماؤ اللہ سونا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پکی سچی محبت نصیب فرمائے، تواڈی محبتوں اللہ پاک شاد و آباد فرمائے، جنہاں نے محفل سجائی منائی اللہ پاک انہوں دارین دیاں نعمتوں دے نال مالا مال